بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک او؟ امید اے تسی سب خیریت نال ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کر رہے آں آپاں اج دا اپنا دن تے نواں ولاگ۔ تے اللہ دا نام لیندے آں، چلدے آں، اپنے کم کُم کردے آں تے نال نال اج دا ولاگ کردے آں۔ تے امید اے کہ تسی سب خیریت نال ہووگے۔ جیہڑے جیہڑے نویں چینل تے آن والے آ، اوہناں دے اگے گزارش اے کہ چینل سبسکرائب کر دیو تے بیل آئیکن دبا لو تاکہ ساڈی ہر نویں ویڈیو تہانوں ملدی رہیا کرے۔ تے جیہڑے جیہڑے پہلے روز ویڈیو دیکھدے آ، اوہناں دا بہت بہت شکریہ۔ تسی ایداں ای اپنا پیار دیندے رہو، لائک کمنٹ کردے رہو۔ تہاڈی لائک کمنٹ دے نال ای سانوں ہور حوصلہ ملدا اے تاکہ اسی نویں توں نواں ولاگ بنائیے۔ تے چلو جی، چلدے آں آپاں ہن، جا کے اج دے کم شروع کردے آں تے نال نال اج دا ماحول تہانوں دکھاندے آں۔ گرمی اج وی بہت زیادہ تے کوشش کردے آں کہ جلدی جلدی اج دا کم اپنا ختم کریے تے گھر واپس آئیے تاکہ گرمی توں بچیا جا سکے۔ جدوں تھوڑی جیہی دھپ ہو جاندی آ، اودوں ای سر ایداں گھمن لگ جاندا کہ جداں نا کوئی 2-4 کلومیٹر پیدل تر کے آئے ہوندے۔ تے اس لئی کوشش کراں گے کہ آپاں جلدی جلدی گھر آ جائیے۔ چلو جی، چلدے آں ہن تے اپنے اج دے کم کُم کردے آں تے فیر نال نال انشاءاللہ گپ شپ کردے رہواں گے۔ اج آپاں بیٹھے آں سپیشل انجن والی سواری تے۔ آ جاوے شوق دی۔ جے انگریز انگروز آ کے اپنے کم دیکھ لین نا، تے اوہ موٹر سائیکل ایدھر بھیجنیاں چھڈ دین۔ اوہ کہن وی ایہناں دی عزت افزائی بہت ہوندی اوتھے۔ ہاں۔ دھوتے گئے، دھوتے گئے میں۔ چلو، ساڈے نال سواریاں وی بیٹھیاں۔ چاچو، بہہ لو ہاں۔ ویکھو جی، ویکھو جی، آہ نواں نوکیا تے نوکیا نئیں، پتہ نئیں کیہڑی کمپنی دا نواں، 5 لکھ دا نئیں۔ دیکھو جی، آہ دیکھو۔ تیرے کنڈے لگ جانے۔ چلو جی، آہ پئی اپنی توڑی دی پنڈ تے آہ کھڑا آپاں نوں چکان والا بندہ۔ تے آہ تسی ہن اندازہ لا کے دسنا کہ پنڈ نا کنے کلو دی ہوؤگی۔ تے فیر ایہہ وی دسنا کہ تسی کنے کلو دی پنڈ چک سکدے او، تے اگر آہ کلے نوں چکنی پوے تے تسی چک سکدے او یا نئیں۔ میں تاں چک لینا، تے پر مینوں جوان لبھ گیا سی چکان والا، تے میں کہیا چلو چک لواں۔ تے آہ ہیگی اپنی تڑ۔ تسی دسنا لازمی اے کہ پنڈ تقریباً کنے کلو دی ہونی آ، تے اگر تسی چکنی ہووے تے کنے کلو دی چک سکدے۔ چلو ہن ایہنوں لے جائیے گھر۔ چلو، ایہہ پئی جی، لیا کے رکھ دتی توڑی دی پنڈ، تے ایہہ پئے اپنے پٹھے اج والے۔ تے چلو ہن آپاں جا کے تے نہاندے دھوندے آں، کپڑے کپڑے بدلدے آں، فریش ہوندے آں۔ پسینے نال پورے کپڑے ایداں نچڑن ڈئے آ، جداں بندہ گلا ہو کے کتے پانی پونی چوں نکل کے آندا۔ تے چلو، اج دا کم تقریباً ختم ہو گیا۔ ہن نہا دھو کے ہو جائیے فریش۔ ملدے آں فیر تہانوں شام۔ لو جی، فیر اج اسی چلے آں اپنے پنڈ دے نال اک ہور پنڈ چ، تے اسی آہ ریگستان دے وچوں دی لنگھے جاندے آں۔ آہ سارا علاقہ ایدھر جیہڑا نا تقریباً ویران ای پیا وا، خالی۔ تے ایہناں نوں ساڈے پنڈ والے کہندے ہوندے آ رڑیاں۔ تے رڑی مطلب صاف ستھری جگہ جیہڑی۔ کلر کلر نئیں، کلر تاں ہور چیز ہوندی نا، رڑی دا مطلب ہوندا جے خالی۔ ہاں۔ جداں کہہ دئیے رڑا میدان۔ ایہناں نوں کہندے آ رڑیاں۔ ایہہ ہے تے زمین زرعی آ، لیکن زمین زیادہ وا تے سانبھنے والے گھٹ آ، اس کر کے اوہناں کول سانبھی نئیں جاندی تے ایداں ای ویران ورون پئی آ۔ اسی چلے آں نال دے چک 9112L، 9112L۔ اوتھے تھوڑا جیہا کم آ۔ تے میں کہیا چلو فیر تہانوں وی آہ دکھا دئیے جے کچا راہ، جیہڑا تسی کدی نئیں ویکھیا۔ تے اسی وی ایدھر پہلی واری آئے تقریباً، ویسے پہلی واری نئیں، پچھلے سال اسی آندے رہے آں نہان۔ اوہ سامنے آلا سوئمنگ پول، نیڑے ہو کے تہانوں اوہ وی دکھانے آں۔ تے پچھلے سال توں بعد ایس سال اسی پہلی دفعہ ایدھر نوں آئے آں۔ ایتھے وی کافی آ مکان مکون، ڈیرے ڈورے بن گئے ہوئے آ۔ پہلے تے بالکل ایہہ خالی ویران ای رستہ سی، شام ٹائم ایدھر کوئی نئیں آندا۔ چور ایتھے لکدے سی بہتے آ کے۔ ایہہ وا جی پول، پینڈو پول۔ ایتھے اسی پچھلے سال نہا کے، اے جمپ لگ گیا۔ نئیں نئیں، رہن دے۔ آہ سامنے تہانوں شاید سیڑھیاں سوڑھیاں بنیاں نظر آن، سلائیڈاں سلوئیڈاں۔ تے اجے وی کوئی تھوڑے بہت بچے بُچے نہاندے پئے آ۔ تے اسیں تے ایس سال آئے نئیں، اسیں تے ایس سال ٹیوب ویل تے جاندے رہے پنڈ والے تے۔ تے ہن گرمی واہوا ہون لگ گئی اے، ہن فیر کسے دن ٹیوب ویل the round ماراں گے۔ تے چلو جی، ہن ملاں گے تہانوں اگلے پنڈ چ جا کے۔ اوہ فیر اسیں پہنچے آئے آں 9112 ایل چ، تے روڈ سارا ہلے وی کچا ای آ۔ ایتھوں پنڈ شروع ہوندا وا۔ تے آئے اسیں دونوں پہلی واری آں ایس پنڈ چ۔ میرے نال کون آ، ایہہ آپاں واپسی تے دیکھاں گے۔ فی الحال کم جیہڑا نا اوہ کر لئیے، کیونکہ پنڈ ہیگا بگانا۔ تے واپسی تے جاندے جاندے فیر تہانوں دکھاواں گے کہ کون آ کون نئیں میرے نال۔ لو جی، شروع ہو گیا چک 9112 ایل۔ چلو جی، اسیں چلے ہن واپس اپنے گھر تے اپنے پنڈ۔ تے ایتھوں ہن آہ ہیگا واپسی دا راہ۔ تے آہ تہانوں دکھانا سی پرانا ماحول۔ پہلے ساڈے پنڈ وی ایہہ ہوندا سی، لیکن ہن ختم ہو گیا۔ کتے کتے ای آ ککر دی چھاں تے تھلے نائی نے لایا ہویا اپنا سامان۔ تے ایتھے ای بیٹھا بندیاں نوں مُنی جاندا تے نال آہ مجھاں کھڑیاں چھاویں۔ چلو جی، آپاں بولدے آں پنڈ نوں گڈ بائے۔ آہ ہیگا سیگا لڑکیاں والا سکول، ایتھوں دی نکل جاندا راہ باہر پنڈ نوں۔ چلو جی، گڈ بائے ہو گیا پنڈ نوں تے آپاں چلدے ہن اپنے پنڈ تے جا کے فیر ای سکون آندا اپنے پنڈ۔ اسیں جتھے مرضی چل جائیے، جدوں اسیں اپنے پنڈ جاندے نا، سانوں اودوں ای سکون آندا۔ ہن پہچان لو بندہ کون سی میرے نال۔ جیہڑا نال سی۔ اپنے نال سیگا زاہد بھائی۔ ایہناں نے کرنا ایتھے تھوڑا جیہا کم، تے اوہ کم دیکھن واسطے آئے سی۔ تے نال میں وی آ گیا سیگا۔ تے کم کُم اپنا دیکھ لیا تے ہن اک دو دن بعد کم شروع کرنا وا بجلی دا۔ ہاں، مکان تیار ہو گیا۔ مکان کسے دے بنے آ نویں تے اوہناں دی وائرنگ وغیرہ کرنی آ بجلی دی، پکھے شکھے لانے۔ چلو، ہن موسم وی ٹھنڈا ہو گیا تے جلدی جلدی گھر پہنچ گئے۔ واہ واہ، چس آ گئی۔ ادھی جتھے جتھے اسیں جاندے آں، ایتھے ایتھے چھاں وا تے پرے دھپ آ۔ ہن تہانوں دھپ وی وکھا دئیے۔ راستے چ اسیں رک گئے تے تہانوں اک چیز دکھان واسطے۔ ایدھر ہیگا امروداں دا باغ تے اوہدے وچ بنایا ہویا کچا ڈیرا۔ ایہہ وی ہن پنڈ چ گھٹ ای دیکھن نوں رہ گئے کچے مکان، پہلے بہت ہوندے سی۔ آہ دیکھو، تے ہن تقریباً تقریباً سارا پنڈ جیہڑا نا مکان پکے ای بن گئے ہوئے آ۔ تے ایتھے رکھدے ہونے آ ڈنگر وغیرہ، ہے نا؟ فی الحال پہلے شاید رکھے ہون تے ہن تے چلے گئے ہوئے آ۔ ہر پاسے فصلاں ای فصلاں وا تے آہ پچھے اوہناں نے رکھیا، جگہ رکھی ہوئی سی جانور وغیرہ رکھن نوں۔ تے ایہہ نال بنایا ہویا کچا کوٹھا۔ چلو، تہانوں ایہدا نظارہ کرانا سی تے ہن آپاں چلدے آں۔ آہ جی باغ پنڈ توں باہر، پنڈ دے نال ای، نہر دے نال آ۔ تے باغ ہو گیا بڈھا۔ آہ بوٹے تسیں دیکھو، سارے تقریباً تقریباً سک گئے۔ ایہہ میں جدوں چھوٹا جیہا ہوندا سی نا، دوسری تیسری جماعت چ، اودوں دے ایہہ جیہڑے نا بوٹے لگے ہوئے آ، ایہناں نوں پھل لگدا پیا لگاتار ای۔ تے ہن ایہہ بالکل سک گئے آ تے پھل نئیں ایس دفعہ بالکل لگا۔ تے ایہہ ہن باغ پٹیا جاؤگا، ایہدی جگہ تے نویں بوٹے لگوگے۔ ایہہ ہو گئے بڈھے۔ تے اپنا سفر رہ گیا تھوڑا، پنڈ دے نال ای پہنچ گئے سی تے صرف باغ دکھانے واسطے تہانوں روکے سی۔ چلو، ہن چلدے آں آپاں اگے۔ لو جی، پانی پلان the time ہو گیا۔ چلو، پی لو پانی ہن۔ تقریباً باقیاں نے پی لیا، وڈیاں نے۔ ایہہ رہ گئیاں، چھوٹے چھوٹے رہ گئے، ایہناں نوں وی پانی پیا لئیے تے فیر کردے آں باقی دے کم۔ فیر ایہناں نوں پاؤندے آں پٹھے، پٹھے پا کے تے فیر رہ جوگی مجھ چون والی۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ ہاں، آ جا، آ جا۔ ہاں جی، اپنا اج دا ولاگ بس ایتھے تک تے ہن لینے آں اجازت۔ امید آ کہ اج وی تہانوں چنگا لگیا ہوؤگا دیکھ کے تے تسیں اج دی ویڈیو بارے کمنٹ کر کے لازمی دسنا تے ویڈیو نوں لائک تے شیئر وی لازمی کرنا۔ خوش رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ۔ نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے نالے لائک کمنٹ کردے رہیو۔ تے چلو جی، ہن لینے آں اجازت۔ جنہے جنہے سبسکرائب نئیں کیتا، اوہ جلدی جلدی سبسکرائب کر لیو تے بیل آئیکن وی دبا لو تاکہ ہر ویڈیو تہانوں مل سکے۔ تے چلو جی، آپاں ملاں گے اگلی ویڈیو چ، اودوں تک رب راکھا تے اللہ حافظ۔